صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب کوئی تیجیا نظری آوے تے ویکھا کوئی تیجیا نظری کوئی تیجیا نظری آوے تے ویکھا تے کوئی دوسرا دل نو بھاوے تے ویکھا کوئی دوسرا دل نو بھاوے تے ویکھا کوئی دوسرا تو محبوب ہے جس کو بنا کر خود خدا کہہ دے کہ کوئی تیجیا نظری آوے تے ویکھا کوئی سورج الٹا پھراوے تے ویکھا کوئی سورج الٹا پھراوے تے ویکھا تے سڑیاں کھجوراں اگاوے تے ویکھا
سڑیاں کھجوراں اگاوے تے ویکھا کوئی سڑیاں کھجوراں تو نہیں محرم شان نبی دا تو نہیں محرم شان نبی دا نہ کر تو عید بے باکی تو نہیں محرم شان نبی تو عید پہ باقی اونو اپنے ورگایا کہ جد خادم نوری تے خاکی جس نو خالق کون بلا کے دس سارے راز افلاکی اعظم او دے ورگا کیڑا جد سر تے تاج لولا کی اعظم او دے ورگا سر تے تاج لولا کی تے کوئی تے جیا 1,24,000 دے وچوں کوئی تے جیا نظریاں تے ویکھاں کوئی دوسرا جویں کول سرکار جویں کول سرکار نو رب بلایا کسے ہور نو وی بلاوے تے ویکھاں کسے اور نوری بلاوے تے ویکھاں کسے اور نوری بلاوے تے کسے ہور نو وی یتیماں دا والی غریباں دا حامی
غریباں دا والی یتیماں دا حامی میرے محمد جیا کوئی آوے تے ویکھا محمد جیا کوئی آوے تے ویکھا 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 محمد جیا کوئی آوے تے ویکھا حسین ابن حیدر دے وانگو جے آزم حسین ابن حیدر دے وانگو جے آزم آزم حسین حسین ابن حیدر دے وانگو جے آزم کوئی اپنے بچڑے کہاوے تے ویکھا اپنے بچڑے کہاوے تے ویکھا کوئی اپنے بچڑے جس دی مثل مثال نہیں کوئی اتے کوئی ذات شبیر حسبو نسبو عرفا آلہ اسمنے جگدہ پیرے سیرت ساری نبی دی اتے متھیوں بدر منیر آزم شکل حسین سخیتی میری حیدر دی تصویر آزم شکل حسین سخید میری حیدر دی تصویر کوئی اپنے بچڑے کوہا